والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی سید القائد الدر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأميرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ پڑھیے الصلاۃ والسلام علیک یا الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ اج ماہی ساڈا عرشاں تے معراج مناون چلیا اج ماہی ساڈا عرشاں تے معراج مناون چلیا اس سوتی ہوئی امت دی قسمت نو جگاون چلیا اج ماہی ساڈا عرشاں تے معراج مناون چلیا اس سوتی ہوئی امت دی قسمت نو جگاون چلیا جڑے لوکی آخدے او خاکی سنے جڑے اپنے ورگا سمجھ دے سن جڑے لوکی کہندے خاکی سن جڑے اپنے ورگا سمجھ دے سن او خاکی اجے نوریاں نو اے سبق پڑھاون چلیا اے خاکی اجے نوریاں نو اے سبق پڑھاون
چلے آئے اج ماہی ساڈا عرشاں تے معراج مناون چلے آئے اس سوتی ہوئی امت دی قسمت نو جگاون چلے آئے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بدحا سرور کائنات فخر موجودات تخریق صدر بزم کائنات جانے کائنات بلکہ جانے جہان کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دی بارگاہ دی اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد اج دا اے خطبہ جمعۃ المبارک جس دے اندر تسی اور میں حاضر ہاں، میرا عنوان ہے نبی کریم علیہ السلام دی زمینی معراج، نبی کریم علیہ السلام دا سفر معراج اج تو اسی انشاءاللہ شروع کریں گے۔ یہ بڑا طویل سفر ہے، کتنے جمعے لگن گے اس دا مینوں بھی نہیں پتا، پر میں اس نو شروع کر دیتا ہے، اس دا آغاز کر دیتا اج انشاءاللہ۔ اللہ رب العزت نے اپنے محبوب کریم علیہ السلام نو معراج اپنے محبوب پاک علیہ السلام نو کروائی ہے۔ نبی کریم علیہ السلام دے غلاموں معراج کیوں کروائی گئی، اس دی کچھ وجہ نے۔ معراج اللہ نے اپنے محبوب نو کیوں کروائی؟ نبی کریم علیہ السلام نو معراج اس وجہ نال بھی ہوئی ہے کہ حضور اپنی امت دے غماں نو اپنی امت دی وجہ دے نال دکھی بڑے سن، اپنی امت دے دکھ جڑے سن رسول پاک علیہ السلام نو لے جاندے سن۔ تو نبی پاک علیہ السلام دے غلاموں جدوں کسے دا چیز دا دکھ ہوئے نا بندے نو، دنیا دار یار اپنے یار نو جدوں ویکھے نا دکھی ویکھے تے اس وقت اپنے یار نو دنیا دار دا یار کہندا ہے کہ انج کرو کہ میں نا تہانوں نا سیر کروا کے لے آواں، تہانوں میں لاہور لے جانا، بادشاہی مسجد دکھا کے لے آواں، منار پاکستان دکھا کے لے آواں، تہاڈی میں نا سیر کروا کے لے آنا۔ کیوں؟ تیریاں سوچاں بدل جان، تیریاں سوچاں بدل جان، تیرے دل وچ خوشی آ جائے، تینوں غم بھول جائے۔ رسول کریم علیہ السلام نا ایک رات نو اپنے چہرے تے کملی لے کے لیٹ گئے، بڑے دکھی لیٹ گئے۔ اللہ نے فرمایا کہ محبوبہ دکھی کیوں؟ عرض کیتی یا اللہ میں دکھی ایسے واسطے ہاں کہ امت دا غم لے جا رہے، میری امت گناہگار بڑی ہے۔ اللہ نے فرمایا محبوبہ دکھی ہون دی ضرورت کوئی نہیں، اپنی امت دے کالے گناہ لے لے، اپنی کالی کملی لے لے، رات میں اپنی لے لینا تے عرشاں تے آ جا بہ کے گل کر لینے ہیں، جویں آکھے گا اسی اوویں ہی کر لواں گے۔ یہ سیر کیوں کروائی گئی؟ کیونکہ میرے یار دکھی ہے، میرا یار جنت دے سیر کرے گا، سیراں کرے گا، سوچاں بدل جان گیاں، میرے یار دیاں سوچاں بدل جان گیاں، اور میرے یار نو جڑے دکھ نے انہاں وچ چینجنگ آ جائے گی، وہ دکھ جڑے سن نا وہ بدل جان گے۔ اللہ نے اپنے محبوب پاک علیہ السلام نو جڑی معراج کروائی ہے، اللہ نے اون دا ذکر قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا۔ پڑھیے قرآن، اچھا بولو سبحان اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا سبحان الذی
اسرا بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. اللہ نے فرمایا کہ اسی اپنے خاص بندے نو، اللہ نے پہلے فرمایا سبحان اللہ زی، کی فرمایا سبحان اللہ زی، فرمایا کہ پاک او ذات. پہلے اللہ نے اپنا نام رکھیا کہ کوئی بھی اعتراض نہ کرے. پہلے اللہ نے اپنا نام رکھیا، اپنا ذکر رکھیا. پہلے فرمایا کہ پاک او ذات جڑا اپنے محبوب نو، اپنے بندے خاص نو لے گیا معراج واسطے مسجد حرام تو مسجد اقصی تک. گرامی قدر حضرات، اللہ نے قرآن مجید فرقان حمید کے اندر لیلن دا ذکر فرمایا کہ لیلن کہندے نے رات دے تھوڑے جے حصے نو. ہن او رات دے تھوڑے جے حصے نو جڑا تھوڑا جا حصہ ہے او کیڑا ہے؟ جن دا ذکر اللہ نے قرآن مجید وچ فرمایا کہ رات دے تھوڑے جے حصے دے اندر اسی اپنے محبوب نو عرشاں تے فرشاں دی سیر کروا دیتی. او حصہ کیڑا ہے؟ گرامی قدر حضرات، جڑے ویلے میں معراج دا ذکر پڑھیا قرآن مجید دے اندر پہلے سپارے دے اندر نبی کریم علیہ السلام دی معراج دا ذکر نہ ملیا. حضور دا علیہ الصلوۃ والسلام دی معراج دا ذکر دوسرے سپارے دے وچ بھی نہ ملیا، تیسرے سپارے وچ بھی نہ ملیا. پڑھدیاں جڑے ویلے 15واں سپارہ آیا حضور دی معراج دا ذکر اوتھے وے جتھے ادھا قرآن ادھر وے ادھا قرآن ادھر. حضور دی معراج دا ذکر قرآن مجید درمیان دے وچ ملیا. اللہ دسنا چاہتا ہے کہ جدو ادھا قرآن ادھر ہے ادھا قرآن ادھر ہے، درمیان دے وچ حضور دی معراج دا ذکر ہے. میں دسنا اے چاہنا وا حضور نو بھی معراج ادو ہوئی ہے جدو ادھی رات ادھر سے ادھی رات ادھر سے. اللہ نے اپنے محبوب نو معراج کروائی. ادھی رات ادھر تے ادھی رات ادھر تے حضور عرشاں تے فرشاں دی سیر کر کے واپس آ گئے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے حضرت ام ہانی دے گھر دے وچ موجود نے. ہن معراج دا ذکر شروع ہو گیا. توجہ، حضور فرماندے نے میں عشاء دی نماز پڑھی ام ہانی دے گھر. ام ہانی کون ہے؟ مولا علی کرم اللہ وجہ الکریم دی بہن. پوری سیرت کتب دے اندر کدھرے بھی مولا علی دی بہن دا ذکر نہیں ملدا. تے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ کیوں نہ میں اپنی چچا زاد بہن نو انج دی عزت دے جاواں، انج دا نام ایندا بنا جاواں کہ جدوں بھی محمد دی معراج دا ذکر ہوئے گا نال تیرا ذکر ہوئے گا، نال تیرا ذکر ہوئے گا. ہن اللہ نے اپنے محبوب نو بلان واسطے نا ارادہ فرمایا کہ اسی اپنے محبوب نو ہن سیر کروائیے. اللہ نے جبریل علیہ السلام نو بلایا. اللہ نے فرمایا جبریل علیہ السلام عرض کیتی یا اللہ حکم ہوے. فرمایا جنت سجا دیو دوزخ پجا دیو. عرض کیتی یا اللہ وجہ کی ہے؟ قیامت آن لگی ہے. اللہ نے فرمایا قیامت نہیں میرا ماہی آن لگیا ہے. اللہ نے فرمایا میرا ماہی آن لگے آئے. فرمایا جنت سجا دیو دوزخ پجا دیو. سارے نبیانو حکم دے دے اپنی قبراں وچ کھڑے ہو کے او بیت المقدس دے اندر میرے یار دے استقبال واسطے کھڑے ہو جان. اللہ نے فرمایا فرشتیوں آج میری تصویاں چھڑ کے آج میں تصویاں چھڑ کے میرے یار دی راواں وچ کھڑے ہو جاؤ. پھل
پتیاں لے کے میرے راواں وچ میرے یار دی راواں دے وچ کھڑے ہو جاؤ۔ جبریل علیہ السلام جنت وچ آئے، آ کے جنت سجانے شروع کر دیتی۔ جی فرشتیاں نے عرض کی تھی جبریل کیا قیامت آن لگی ہے؟ فرمایا قیامت نہیں آن لگی، اج رب دا ماہی آن لگے آئے۔ فرشتیاں نے عرض کی تھی یا اللہ تیرا یار کنی دیر واسطے آ رہے ہیں؟ اللہ نے فرمایا فرشتیوں رات دے تھوڑے حصے واسطے آ رہے ہیں۔ فرشتیاں نے عرض کی تھی یا اللہ جے رات دے تھوڑے جے حصے واسطے آ رہے ہیں اے سارا تے سفر دے وچ آندیاں جاندیاں لگ جانا ہے۔ عرض کیتی سونیا یار دی دید کیتے آنو بڑا عرصہ گزر گیا۔ عرض کیتی یا اللہ تیرے یار دی دید نو تڑپ گئے ہیں۔ اللہ نے فرمایا فرشتیوں تھوڑی دیر ٹھہر جاؤ، میرے یار نو سدرا ٹپ لین دیو، جنی دیر تک رج رج ویکھیا نا اونی دیر تک اسی واپس نہیں بھیجنا۔ دیر تک اسی واپس نہیں بھیجنا جنی دیر تک اسی یار نو رج رج ویکھ نہ لیا۔ ہن فرشتے جڑے نے نا یہ ہن جنت نو سجا رہا ہے تے دوزخ نو پجا رہا ہے کہ محبوب تشریف لیا کے آن والے نے۔ تے عالم تصور دی اندر جدو عاشق نے ایندا رنگ لیا نا تے فرشتیاں دی اور ساریاں دی اے جدائی جدو ویکھی نا، جدو محبت ویکھی ہے تے عاشق بول کے کہندے کہ سارے کہن لگے کہ جا جبریلا جا جبریلا تو یار لیا، جا جبریلا تو یار لیا، جا جبریلا تو یار لیا، جا جبریلا تو جا جبریلا تو یار لیا، ساڈا دید کرنے نو جی کردا ہن یار محبوب دے سو گئے نے، ہن یار محبوب دے سو گئے نے، تو سدرا تے بیٹھا کی کردا۔ فرمایا کہ جا جبریل یار لیا ساڈا دید کرن نو جی کردا، تے یار محبوب دے سو گئے نے تے تو سدرا تے بیٹھا کی کردا؟ اتنا ہاتھ چوک کے بولے نہیں تو سبحان اللہ، اچھا بولیے سبحان اللہ۔ فرمایا کہ جا میرے محبوب نو لے کے آ، تے محبوب ہوئے نا نازم والا تے سونا ہوئے نا تے انہوں بلان دیاں مہمان نو گھر بلان دے تین قسمہ ہوندیاں نے۔ پہلی قسم میں ہوندی ہے کہ اس نو فون کیتا جاندہ ہے کہ جی تسی آ جایا جے، مہمان نو انج بلایا جاندہ ہے۔ دوسری قسم ہوندی ہے کہ اسیں گڈی بھیجاں گے تے تہانوں لے کے آ جائے گا۔ تیسری قسم ہوندی ہے کہ محبوب زیادہ خاص ہوئے نا تے تیسری قسم میں ہوندی ہے کہ بندہ بھی بھیجاں گے، سواری بھی بھیجاں گے تے نال خدمتاں بھی کرے گا۔ بندہ بھی بھیجاں گے، سواری بھی بھیجاں گے تے نال خدمتاں بھی تہاڈیاں رستے دے وچ کردا ہوے گا۔ تے اللہ نے فرمایا کہ جبریل یا اللہ حکم ہوئے، فرمایا کہ جنت وچ نا اسی 40,000 براق بنا کے رکھے ہے، انہاں دے وچ ایک سواری لے جا میرے محبوب واسطے، انہاں 40,000 دے وچوں نا ایک سواری لے جا میرے محبوب واسطے، سواری لے جا۔ ہن جبریل علیہ السلام آئے جنت دے اندر، دیکھے 40,000 براق ہے،
سارے کوئی خوشیاں منا رہا ہے، کوئی شوخیاں کر رہا، کوئی اچھل کود کر رہا. جبریل علیہ السلام ساریاں سواریاں نو ویکھدے جا رہے. تے آپ نے جنت دی نکر دے وچ ویکھیا تے ایک براق گوڈیاں دے وچ سر دے کے نا تے روئی جا رہا تے روئی جا رہا ہے. اچھا بولیا جے، وہ روئی جا رہا ہے. جبریل علیہ السلام اون دے قریب آ کے کہندے نے تینوں خوشی نہیں محبوب دی آمن دی؟ تینوں خوشی نہیں کہ محبوب دی آمن دی تینوں کوئی خوشی نہیں دی؟ براق رو کے کہنے لگا کہ میں اسے واسطے رو رہے ہوں کیونکہ جیڑا روے کم اودا ہی ہووے. جنی دیر تک بچہ روے نا ماں دودھ دے دی کوئی نہیں. جدوں دا میں سنیا کہ اللہ دے نبی دی سواری کسے براق نے بننا ہے میں ادو دا بہ کے روئی جا رہے ہوں روئی جا رہے ہوں. عرض پہ کرنا یا اللہ مینو محمد دی سواری بنا دے میں تے تیرا جانا کچھ نہیں میرا کم بن جانا. اچھا بولو سبحان اللہ. فرمایا کہ میں اسے واسطے رونا جیڑا روے کم اودا ہی ہووے. تے میں اسے واسطے رو رہا کہ مینوں جیڑا نا اللہ تعالیٰ پسند فرما لے محبوب پسند فرما لین میں یار دی سواری بن جا. اللہ نے فرمایا کہ جبریل اینو ہی لے جا اینو ہی لے جا. جبریل علیہ السلام انہیں جبریل میکائیل تے اسرافیل تینوں فرشتے ہر فرشتے دے نال 70,000 فرشتے جڑے محبوب دے استقبال واسطے آ رہے. محبوب نازاں والا سی نا تے محبوب واسطے ایک ایک فرشتے دے نال 70,000 فرشتہ بھیجیا کہ میرے محبوب نو لے کے آؤ. کتنیاں نازاں والا محبوب ہے، کتنیاں نازاں والا. گرامی قدر حضرات، حضرت نجم الدین کبریٰ دے کولو کسے نے نا سوال کیتا کہ حضور کیویں عرشہ فرشہ دی سیرا کر کے واپس بھی آ گئے رات دی تھوڑی جی گھڑی دے اندر. آپ نے فرمایا کہ تہانوں انج سمجھ نہیں آنی مینوں نا تسی انج کرو کہ مسجد دے کمرے دے وچ نا بند کر دیو، مسجد دے کمرے دے وچ بند کر دیو. گرامی قدر حضرات جڑے ویلے حضرت نجم الدین کبریٰ نو مسجد دے کمرے دے وچ بند کر دیتا گیا تے آپ کدی مسجد دی دیوار چ باہر نکل رہے کدی مسجد دی دیوار چ اندر آ رہے کدی مسجد دی دیوار تو باہر کدی اندر آ رہے. آپ نے فرمایا اے گل دور دی نہیں بڑی دور دی گل ہے. فرمایا کہ اے موسیٰ والی تور دی گل نہیں ہے، بڑی دور دی گل ہے کہ محمد دے غلام دا آ حال ہے جڑا دیوار چو نکل کے واپس آ سکدا ہے تے محمد عرشہ فرشاں دے سیرا نہیں کر سکدا ہے. گرامی قدر حضرات، نبی کریم علیہ السلام دے غلاموں ہن جبریل آ گئے. جبریل علیہ السلام نے عرض کیتی یا اللہ کنڈی کھڑکاواں؟ اللہ نے فرمایا نہیں. عرض کیتی یا اللہ کی کراں؟ آواز مارا؟ اللہ نے فرمایا کہ جبریل قرآن لے کے جان والا ہے، سنیا نہیں؟ جیڑا ایتھے بلند آواز نہ بولے اون دی زندگی دے سارے اعمال ضائع ہو جاندے نے. تے یا اللہ پھر کی کراں؟ اللہ نے فرمایا فرج عن سقف بیتی وانا بمکہ فنازل جبریل. فرمایا جبریل انج کرو چھت تے آ جاؤ تے چھت تے نہ آ کے نہ سوراخ کرو، چھت تے آ کے سوراخ کرو تے اون دے وچ نیچے اتر جاؤ. اچھا بھئی کتنا کو سوراخ ہوئے گا؟ جبریل علیہ السلام ایک پر کھول دے نا تے پوری دنیا جبریل دے پر دے سائے تھلے آ جائے. تے او جبریل اپنی ساری ہستی مٹا کے نا تے محبوب نو لین واسطے آئے. تے یا اللہ اے چھت نو کیوں چیرنا ہے؟ چھت نو سوراخ کر کے کیوں نیچے جانا جدو دروازہ جو موجود ہے؟
جدو دروازہ موجود ہے تو پھر اللہ نے فرمایا اے جبریل، عرض کی یا اللہ حکم ہوئے، فرمایا کہ جدو بچہ اٹھتا ہے نا ستا ہویا تے ماں نو ادو بڑا پیارا لگتا ہے، تے ماں جدو بچہ اپنے چہرے تو کپڑا ہٹاوے نا تے ماں بسم اللہ کر دی، ماں صدقے باری جاندی، اپنے پتر تو قربان جاندی، اپنے پتر نو جا کے اٹھاندی ہے۔ تے فرمایا کہ اج محبوب دے چہرے تو کپڑا اترنا تے اج ماں کوئی نہیں، اج ایتھے باپ کوئی نہیں، تے اج ایتھے بہنا کوئی نہیں۔ اللہ نے فرمایا جبریل علیہ السلام چھت تو سوراخ کر، چھت تو سوراخ کر دے۔ عرض کی تھی یا اللہ اے دی وجہ کی ہے؟ اللہ نے فرمایا جبریل علیہ السلام جدو بچہ اپنے چہرے تو کپڑا ہٹاوے، جدو بچہ اپنے چہرے تو کپڑا ہٹا دے تے ماں دوڑ کے آ کے کہندی ہے، ماں کہندی ہے صدقے تے واری جاواں، اج ماں تے کوئی نہیں، اج جدو میرا یار چہرے تو کپڑا ہٹاوے تے میں ویکھ کے آکھا کڈا سونا پیا لگنا۔ فرمایا کہ میں ویکھ کے آکھا کڈا سونا پیا لگنا ہے، کڈا سونا لگ رہے ہیں۔ گرامی قدر حضرات، نبی کریم علیہ السلام نے ایک دن نیا جوڑا پہنیا تے حضور آقا علیہ السلام نے نیا جوڑا پہن کے تے عرض کیتی یا اللہ جدو کوئی نواں کپڑا پہنی ہے نا تے ماں بڑا پیار کر دی ہے، باپ بڑا پیار کردا ہے تے بہناں جڑیاں نے بلہاری جاندیاں نے تے اج نبی کریم علیہ السلام دے غلاموں فرمایا کہ بہناں جڑیاں نے نا اے واری جاندیاں نے، صدقے جاندیاں نے، تو جبریل علیہ السلام نبی کریم علیہ السلام دے غلاموں جدو حضور نبی پاک علیہ السلام نے اپنے چہرے تے کپڑا اپنے قمیض پہنی نا، حضور آقا علیہ السلام نے کپڑے پہنے تو نبی پاک علیہ السلام نے عرض کی تھی یا اللہ آج کون صدقے تے واری جان والا ہے؟ تے اللہ نے فرمایا قرآن مجید فرقان حمید دے اندر اندر رنگ پیش فرمایا، پڑھا قرآن، بولو سبحان اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا وکیلہ یا ربی انہا اولئک هم لا یؤمنون انہ لقول رسول کریم وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ اللہ نے فرمایا کملی والے کی ہویا جے صدقے جان والی ماں کوئی نہیں، ایتھے واری جان والا باپ کوئی نہیں، بلہاری جان والیاں بھینا کوئی نہیں۔ اللہ نے فرمایا وکیلی ہی، اللہ نے فرمایا سونیا مینوں تیری بولی دی قسم ہے، تو ایک باری بولتا صحیح میں تمہیں جگ قربان کر دیواں۔ اللہ نے فرمایا محبوبہ تو بول تو صحیح میں دو میں جگ کے قربان کر دے مانگا۔ ہن جبریل آئے، جبریل علیہ السلام تشریف لے کے آ گئے۔ جب جبریل علیہ السلام تشریف لے کے آئے، امام بہقی نے بڑی پیاری روایت لکھی ہے، جبریل علیہ السلام نے آ کے نا حضور نبی پاک سامنے کھڑے ہو گئے، پیراں والی سائڈ تے کھڑے ہو گئے، قدمین شریفین دی طرف آ کے کھڑے ہو گئے۔ عرض کیتی یا اللہ ہن تیرے محبوب دے کولے آ کے کھڑا ہو گیا، ہن کیویں اٹھاواں، آواز دیواں یا پراں نال ہوا دیواں؟ اللہ نے فرمایا کہ جبریل تیرے ہونٹ اسی ٹھنڈے بنائے نے، بولیا جی سبحان اللہ، تیرے ہونٹ اسی ٹھنڈے بنائے نے، کفوری بنائے نے، اے ایسے واسطے تے نہیں بنائے تو کلام کرے، اے اس واسطے بنائے نے محمد دے قدماں نو چومے آ کے۔ فرمایا کہ رکھ اے نہ ہونٹاں نو میرے یار دے قدماں تے رکھ دے۔ جبریل علیہ السلام نے نا ان ہونٹ جڑے سن نا یار دے قدماں تے رکھ دیتے تے نبی پاک علیہ السلام نے نا تھوڑی جی ٹھنڈک محسوس ہوئی۔ حضور نبی پاک علیہ السلام نا آپ آقا علیہ السلام اٹھے، فرمایا جبریل کدھر آئے ہو؟ عرض کیتی یا رسول اللہ
اللہ دا حکم ہے تہانوں عرشاں فرشاں دی سیر کروانی ہے، تہانوں لین واسطے آئے ہیں۔ نبی کریم علیہ السلام دے سامنے نا ایک پگڑی جبریل علیہ السلام نے پیش کی تھی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا پگڑی کیڑی ہے؟ ملا کاشفی رحمت اللہ علیہ فرماندے نے کہ اللہ نے ساری دنیا بنان تو پہلے نا 12,000 سال پہلے ایک پگڑی بنائی سی محمد واسطے، وہ جنت وچ رکھی ہوئی سی۔ جدو اسی یار نو عرشاں فرشاں دی سیر کرواواں گے نا، یہ پگڑی ادو سر تے دیاں گے۔ نبی کریم علیہ السلام نا ہن عرشاں تے فرشاں دا دولہا جدو بنیا نا، جدو عرشاں دا دولہا بنیا، میں کیڑا رنگ پیش کراں وا شب اسرا دیاں تیاریاں، وا شب اسرا دیاں، بھائی سارے میرے نال مل کے پڑھیے، وا شب اسرا دیاں۔ جے بلند آواز نال پڑھ لو گے کچھ بھی نہیں ہونے لگیا، وا شب اسرا دیاں۔ جڑا ہاتھ نال لے گیا ہاتھ کھڑا کر کے آکھے وا شب اسرا دیاں تیاریاں، بھائی وا شب اسرا دیاں تیاریاں، اے وا شب اسرا دیاں۔ واہ واہ، جبریل علیہ السلام نے نہ ہن محبوب نو تیار کیتا۔ اگلی گل عرض کراں، نبی پاک علیہ السلام جبریل نے ان حضور نو پکڑیا۔ حضور فرماندے نے کہ مینوں حتیم کعبہ دے وچ لے گئے، جا کے مینوں لٹایا، لٹا کے میرے سینے نو چاک کیتا، فرمایا کہ حلق تو لے کے تے ناف تک اس کو چاک کر کے فرمایا کہ میرا دل نکالیا، دل نکال کے اس نو آب زمزم دے پانی دے نال دھوتا، آب زمزم دے پانی دے نال دھو کے نا تے ایک تشت جنت دے وچوں اسرافیل دے کول ہے، ان دے وچ ایمان ہے، وہ ایمان میرے دل دے وچ بھر دیتا۔ اس تو بعد دوبارہ پھر میرے دل نو میرے سینے دے وچ رکھ کے اس نو سلائی کر دیتا، اس نو سلائی کر دیتا۔ اگلی جڑی روایت ہے نا امام بہقی نے جڑی اگلی روایت نقل فرمائی ہے، آپ فرماتے نے نبی کریم علیہ السلام نے فرمایا، آپ فرماتے نے جڑے ویلے مینو لٹا کے میرا سینہ چاک کیتا میں ویکھ رہا سا، حضور نے فرمایا جڑے ویلے میرا دل نکالیا میں ویکھ رہا سا، جڑے ویلے میرے دل نو چیریا ادو بھی ویکھ رہا، جدو آب زمزم دے نال میرے دل نو دھوتا گیا ادو بھی میں ویکھ رہا سا، فرمایا جدو دوبارہ سینے دے وچ رکھیا ادو بھی میں ویکھ رہا سا۔ پتہ چلیا جڑا نبی بغیر دل تو زندہ رہ سکدا او قبر وچ بغیر روح تو بھی زندہ رہ سکدا۔ جڑا بغیر دل تو سب کچھ ویکھ رہا ہے، جڑا بغیر دل تو ویکھ رہا، حضور فرماندے نے کہ خون نکلیا ہی نہیں، فرمایا کہ جدو چیر دے نا نور ہی ہے، خون کوئی نہیں۔ گرامی قدر حضرات، نبی کریم علیہ السلام نو واسطے براق پیش کیتا کہ جی حضور تشریف فرما ہو جاؤ بیٹھو۔ او براق دے قریب حضور گئے نا تے براق اچھلیا تے اوتھے جا کے کھلو گیا، حضور پھر اون دے قریب گئے، اون نے پھر چھال ماری تے دوسری پاسے آ گیا۔ جبریل علیہ السلام چھڑک مار کے کہن لگے کہ ایک تے اندی واسطے روندا سا کہ محبوب دی سواری بن جا تے ہن شوخیاں کرنا ہے، تے براق کہن لگا جبریل میں شوخیاں نہیں کردا، جدو محبوب میرے کول آندا نا میرے تے وجد آ جاندا ہے، مینوں پتہ ہی نہیں چلدا، خوشی اتنی میرے تے نا وجد طاری ہو جاندا ہے، اتنی خوشی۔ ہن حضور آقا علیہ السلام نا براق تے سوار ہو گئے، براق تے سوار جدو حضور ہوئے نا
میں کیڑا رنگ پیش کرا طٰہٰ دی ہن حضور دا سفر شروع ہو گیا طٰہٰ دی شان والیاں عرشاں تے جان والیاں طٰہٰ دی شان والیاں عرشاں تے جان والیاں طٰہٰ دی عرشاں تے جان والیاں طٰہٰ دی میں جانا لاہور اپنے مرشداں دی بارگاہ چ تقریر کرنی ہے تے انج پڑھو کہ میں اوتھے جا کے تواڈے واسطے دعا کرا کے آواں تے بلند آواز نہ پڑھیے طٰہٰ دی شان والیاں عرشاں تے جان والیاں طٰہٰ دی شان تیری بلے بلے شان تیری بلے بلے رب بھی درود کھلے رب بھی درود کھلے بیریاں تے پیراں تھلے چادراں بچھون والیاں عرشاں تے جان والیاں میرا سفر شروع ہویا تے سفر کردیاں کردیاں اگے قبر آ گئی موسیٰ علیہ السلام دی قبر ہے موسیٰ دی آ گئی ہن قبر موسیٰ علیہ السلام دی آئی تے حضور فرماندے نے جدوں میرا گزر ہویا نا موسیٰ دی قبر تو موسیٰ دی قبر تو جدوں میرا گزر ہویا تے حضور فرماندے نے میں کی ویکھیا حضور نے نبی کریم علیہ السلام فرماندے نے کہ میں جدوں موسیٰ دی قبر تو گزرے ہاں تے میں ویکھیا موسیٰ قبر وچ نماز پہ پڑھ دے نے موسیٰ علیہ السلام قبر دے وچ نماز پہ پڑھ دے نے فرمایا کہ قبر دے وچ موسیٰ نماز پہ پڑھ دے نے حضور دسنا چاہتے نے کہ جڑا محمد قبر دے اتو گزر کے قبر دے وچ ویکھ سکدا او قبر دے وچ رہ کے باہر بھی ویکھ سکدا جڑا قبر تو گزرے تے موسیٰ قبر دے وچ نماز پڑھن تے حضور ویکھدے نے جیڑا قبر دے اتو گزر کے قبر چ ویکھ سکدا قبر دے وچ بہ کے بھی اپنی امت نو ویکھ سکدا ہے یہ بخاری شریف دے اندر ہے یاد رکھیا جی یہ بخاری شریف دے اندر ہے حضور نے فرمایا کہ جدوں میں موسیٰ دی قبر تو گزریا نا تے موسیٰ قبر وچ نماز پڑھ رہا ہے قبر دے اندر گرامی قدر حضرات ان حضور تشریف لے کے جا رہے امام بہقی فرماندے نے کہ رستے دے اندر نا اے حضور تشریف لے کے جا رہے اچانک ایک آواز آئی اے محمد صلی اللہ تعالی علیہ وسلم میری طرف دیکھو میرے وال ویکھو تے میری طرف آؤ تے میری طرف توجہ دیو رسول پاک فرماندے نے میں اندے وال نہ ویکھیا نہ میں اس دی بات سنی تھوڑا جا آگے حضور تشریف لے کے گیا حضور نے فرمایا پھر مینوں آواز آئی اے محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم میری طرف دیکھو میرے طرف آؤ حضور فرماندے نے نہ میں اس دے وال ویکھیا نہ میں اس دی طرف گیا تھوڑے جا آگے گزرے تے ایک عورت ہے اس عورت نے بڑی زینت اپنے اوپر سواری ہوئی ہے بڑی زیب و زینت دی اندر ہے بڑی تیار شیار ہے اس عورت نے مینوں آواز ماری محمد ذرا میری طرف آ حضور فرماندے نے نہ میں اس دی طرف گیا نہ میں اس دی گفتگو سنی تو جبرائیل علیہ السلام جدوں براق لے کے مسجد اقصی دے قریب گئے نا تے جڑے پتھر دے نال انبیاء اکرام علیہ السلام اپنی سواریاں بن دے سن اوتھے ایک پتھر نو نا جبرائیل نے سوراخ کیتا انگلی دا اشارہ کیتا تے پتھر نو سوراخ ہو گیا تے اوتھے حضور دی سواری بننی ہے جڑا محمد دی سواری بندا اینو جبرائیل آکھدے نے جڑا معراج دی رات نو حضور دی سواری بندا ہے اس نو جبرائیل کہندے نے واہ جبرائیل میں تیری عظمت قربان جاواں جن نے حضور دی سواری نو بنیا سواری دی مہارا نو ہاتھ لایا
جبریل علیہ السلام نے نا حضور دی پیشانی تے کوئی پریشانی دا عالم دیکھیا نا تے عرض کیتے سونے کیوں پریشان ہو؟ فرمایا کہ میں اس طرح رستے دے وچ آ رہا سا نا تے تین جگہ تو مینوں آواز آئی. حضور نے فرمایا 3 جگہ تو آواز ہے. جبریل کہنے لگے جی ایک یہودی سی آواز مارن والا, اگر تسی اون دی طرف توجہ کر لیندے تے تہاڈی ساری امت یہودی ہو جانی سی. دوسری طرف آواز مارن والا نصرانی سی, اگر تسی اون دے ولے توجہ کر دے نا تے او سارے تہاڈی امت نصرانی ہو جانی سی. تے اگے زیب و زینت والے کھڑی ہے کہ دنیا سی, پوری دنیا اے زیب و زینت دے اندر ہے, او تہانوں اپنی طرف بلا رہی سی. اگر تسی چلے جاندے تے تہاڈی ساری امت دنیا دار ہو جانی سی. کسے نوں کوئی رب دی فکر, کوئی نماز دی فکر نہیں سی ہونی. سارے دنیا دار وچ سارے دنیا دار ہو جاندے, رب نوں بھلا دیندے. تو جبریل علیہ السلام نے نا پھر 2 پیالے پیش کیتے, ایک دودھ دا ایک شراب دا. کہنے لگے جی حضور اے 2 پیالے نے, انہاں وچ جیڑا تسی پسند کردے ہو. رسول کریم علیہ السلام نے دودھ والا پیالہ اٹھایا, پی لیا. حضور نے شراب چھوڑ دیتی. تو جبریل علیہ السلام کہنے لگے حضور تسی کامیابی نو پا لیا, تسی کامیابی حاصل کر لی. شراب جڑی ہے تواڈے امت واسطے بڑی نقصان دہ چیز ہے, تے اسے واسطے تسی کامیابی نو حاصل کر لیا, کامیابی نو فطرت نو تسی پا لیا, تسی دودھ نو پسند کر کے. رسول پاک علیہ السلام اے مسجد دے اندر قدم رکھیا, 1,24,000 کمو پیش نبی تے حضور دے استقبال واسطے کھڑے ہو گئے. ہائے ہائے, حضور دے استقبال واسطے کھڑے ہو گئے. حضور دے استقبال واسطے ان حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے کی ویکھیا کہ موسیٰ اپنی قبر وچ بھی نے تے موسیٰ مسجد اقصی وچ بھی نے. موسیٰ اپنی قبر وچ بھی تے موسیٰ علیہ السلام اے مسجد اقصی وچ بھی نے. تے جدو حضور آسماناں تے گئے نا تے موسیٰ چوتھے آسمان تے بھی موجود نے. بھائی 3 جگہ تے موسیٰ ہو سکتے نے تے موسیٰ تے محمد دے مقتدی نے, تے 3 جگہ تے جے موسیٰ ہو سکتے نے تے محمد کتھے کتھے جا سکدا ہے, حضور کتھوں کتھوں دیا سیرہ کر سکتے نے. گرامی قدر حضرات, ہن کھڑے ہوئے نے سارے انبیاء اکرام علیہ السلام نے حضور دا استقبال کیتا. تے جبریل علیہ السلام نے اذان پڑھی. جبریل علیہ السلام نے اذان پڑھی تے عرض کیتی یا اللہ سارے نبی کھڑے نے, عظمت والے کھڑے نے, تے مسلط کنوں کھڑا کراں؟ اچھا بولیا جی سبحان اللہ. ہاں میں بھی نہیں کہندا, تسی بھی نہیں بول دے, ہاتھ چوک کے بولو. فرمایا کہ اگے کنوں کھڑا کراں؟ اللہ نے فرمایا جبریل علیہ السلام جڑا سارے نال سونا لگدا ہے, جڑا سارے نال سونا لگدا ہے اس نو مصلی تے کھڑا کر دے. جبریل علیہ السلام نے حضور دا دامن پھڑیا, مصلی تے لے گئے. حضور نے فرمایا جبریل ایک ہی کیتا ہے, پیچھے میرا بابا ابو البشر آدم بھی کھڑا ہے, پیچھے حسن دا تاجدار یوسف بھی کھڑا ہے, پیچھے اللہ نال گلا کرنے والا موسیٰ بھی کھڑا ہے, پیچھے ابراہیم بھی کھڑے نے. مینوں مصلی تے لیا کے کیوں کھڑا کیتا؟ جبریل نے عرض کی تھی کملی والیا اے اللہ نے فیصلہ کیتا ہے. اللہ نے فرمایا جڑا سارے نالوں سونا لگدا ہے, جڑا سارے نالوں سونا لگدا ہے. عرض کیتی سونیاں جدوں دی دنیا بنی ہے ادو تو لے کے ہونے تک تیرے ورگا سونا میں ویکھیا ہی کوئی نہیں. تیرے ورگا سونا تو ویکھیا ہی کوئی نہیں, تیرے ورگا تو سونا میں ویکھیا ہی نہیں. جبریل علیہ السلام نے ان حضور نو کھڑا کیتا. حضور نے سارے نبیاں نو نماز پڑھائی, امامت کروائی. اے نماز کیویں بنی انشاءاللہ اگے عرض کران گے. جو ان حضور نے ایتھے نماز پڑھائی, سارے انبیاء کرام نے حضور دی حضور آقا علیہ السلام دا استقبال کیتا, حضور دی دید کیتی. وہ بھی نبی وچ موجود سن جڑے کہندے سن یا اللہ نبی نہ بنائی, محمد امتی بنا دے. او موسیٰ ورگے او بھی اتھے موجود سن, یا اللہ کے نبی نہ بنائی, محمد دی امتی بنا دے. نبی کریم علیہ السلام دے سامنے کھڑے ہو کے نا سارے انبیاء کرام نے انہوں خطبے دیتے. ابراہیم علیہ السلام نے خطبہ دیتا, کہنے لگے جی سارے تعریفاں اللہ واسطے,
ساری تعریفاں اللہ واسطے جس نے ابراہیم نو اپنا خلیل دوست بنایا، جس نے ابراہیم نو اگ تو بچایا، میرے واسطے اگ نو ٹھنڈا فرمایا۔ یہ جبریل علیہ السلام نے اپنا خطبہ دیتا، پھر موسیٰ علیہ السلام نے آکھیا میں اللہ تعالیٰ دی ساری تعریفاں کرنا، ساری تعریفاں اللہ واسطے جس نے میرے نال کلام کیتا، جس نے مینوں ساری شاناں دتیاں۔ موسیٰ علیہ السلام تو بعد حضرت داؤد علیہ السلام نے، پھر حضرت سلیمان علیہ السلام نے، اسی طرح سارے انبیاء اکرام اپنا اپنا خطبہ ارشاد فرماندے رہے۔ تے جدو آئی نا تواڈے تے میرے نبی دی واری، حضور نے فرمایا تھا سارے نبیوں دا خطبہ ہو گیا ہے کہ ہن واری آ گئی محمد دی، تے ہن میں نا خطبہ دیاں۔ سارے نبی نے عرض کی تھی حضور جلدی خطبہ دیو۔ نبی کریم علیہ السلام نے فرمایا ساریاں تعریفیں اللہ واسطے، ساریاں تعریفیں اللہ واسطے نے جنہیں مینوں رحمت للعالمین بنا کے بھیجیاں، جنہیں مینوں رحمت للعالمین بنا کے بھیجیاں، جنہیں میرے تے واضح قرآن نازل فرمایا جس کے اندر ہر چیز کا ذکر ہے، مینوں امت بہترین امت عطا فرمائی، ساری امتاں نالوں مینوں بہترین امت عطا فرمائی۔ اور میں اس رب دا شکر گزار ہاں جن نے میرے تو ابتدا کیتی ہے، انتہا بھی میرے تے کرنی ہے۔ فرمایا ساریاں جدو تعریفاں بیان ہو گئی نا تے ابراہیم علیہ السلام کھڑے ہوئے، انہوں نے آکھیا کہ فہذا، آپ فرمان لگے فہذا بفضلکم محمد۔ ابراہیم علیہ السلام نے جڑا جملہ بولیا فرمان لگے نبیاں سارے نے خطبہ دیتا ہے، تعریفاں سارے نے بیان کیتیاں نے، پر تہاڈیاں تعریفاں سن کے نا یہ اسی سمجھ بھی گئے ہاں، اس چیز نو من بھی گئے ہاں کہ رب نے تانوں سارے نالوں افضل بنایا ہے، رب نے تانوں سارے نالوں افضل بنایا۔ اے تہاڈیاں تعریفاں سن کے نا کہ ساڈا ایمان کہندا، ساڈا دل کہندا کہ رب نے تانوں سارے نالوں افضل بنایا، کیونکہ اچا جس نے نام رکھایا تے چلے دے وچ سڑیا، نیواں ہو کے لنگ محمد لنگ جاوے گا اڑیا ہے۔ جنہ نے محمد دی تعریف کیتی نا وہ لنگ جاندے نے، جنہ نے بھی محمد دی تعریف کیتی ہے انشاءاللہ ایتھوں ہی اسی آسمان تے آغاز کران گے اگلا جمعۃ المبارک نو۔ اللہ تعالیٰ دی بارگاہ وچ دعا ہے اللہ حاضر قبول فرمائے، آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔